آج بھی میں کرنی چاہاں گا جانے جویں بندہ رحمان دی توحید نو منن تو بغیر جنت نہیں نہ جا سکدا، ایویں جیڑا بندہ ماں باپ دا بے ادب، ماں باپ دا گستاخ، ماں دا نافرمانے، بڈھے ماں باپ نال لڑائیاں کرن والے، جھگڑے کر دے، ماں دا دل دکھاندا ہے، بڈھے باپ دا دل دکھاندا ہے، ماں نو گالیاں کٹ دے، ذرا جیا مسئلہ بن دے، کدی دولتاں پیچھے لگ کے بڈھے ماں باپ دا دل دکھاندا ہے، کدی موبائلاں پیچھے لگ کے، کدی زمیناں پیچھے لگ کے، کدی جائیداداں پیچھے لگ کے، کدی پلاٹاں پیچھے لگ کے، کدی دکاناں پیچھے لگ کے، اے ماں دا دل دکھاندا ہے، باپ دا دل دکھاندا ہے، لڑائیاں کردا ہے، جھگڑے کردا ہے۔ سن لے او جوان، جنت نہیں جا سکدا، تساں آکھنا ایڈی وڈی گل، آؤ میں تانوں نبی پاک دا فرمان سناواں، میرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، رحمان دی عدالت لگی ہوئے گی، اللہ پاک تین قسم دے بندیاں جنت نہیں دے گا، نہ اللہ نظر رحمت نال ویکھے گا، اے کی جرم نہ دا، کی قصور نہ دا، کی غلطی کر بیٹھے نے، اللہ نے ناراض ہو گئے نے، اللہ نے غصے تے آ گئے نے، کیڑا جرم کیتا ہے انہاں نے؟ فرمایا انہاں جو ایک بندہ ہووے جیڑا ماں دا بے ادب، باپ دا بے ادب، ماں دی قدر نہیں، باپ دی قدر نہیں، گالیاں کٹ دے بڈھی ماں نو، گالیاں کٹ دے بڈھے باپ نو، لڑائیاں کردا رہیا بڈھے ماں باپ نال، سینہ ساڑدا رہیا ہے۔ فرمایا اللہ نو ایڈا پیڑا لگ دے، اللہ باغ نہ رحمت دے گا تے نہ جنت عطا کرے گا۔ ہوئے جی کہہ لو اور تیرا ماں باپ دا بے ادب، رحمت تو محروم ہے، جنت تو محروم ہے، خیراں تو محروم ہے، بہاراں تو محروم ہے، برکتاں تو محروم ہے، عزتاں تو محروم ہے، ادبہ تو محروم ہے، سکھ تو محروم ہے، سکون تو محروم ہے۔ اور جڑا ماں دا بے ادب ہوندا ہے، اور جڑا باپ دا بے ادب ہویا کردا جنا، اور سونیا اس جناب والا خیراں تے پلاغاں تو محروم ہے۔ اور ماں تے باپ دا دل نہ دکھایا کر جوانا، اور نوجوانا سجنا بیلیا، اور ماں روز روز نہیں لبیا کر دیا، ماں باپ دا پیار زندگی چ لب جائنا تے قدر کر لیا کر، ماں باپ نو راضی کر لیا کر۔ اور میں تے کہا کرنا وا کی حیثیت نہ دولتاں دی، کی اوقات نہ گڈیاں تے کاراں دی، کی حیثیت نہ پلاٹاں تے دکاناں تے جناب والا مکاناں دی، کی حیثیت نہ کارخانے تے فیکٹریاں دی، ہوئے نہ دے پیچھے لگ کے تے لڑ پینا ہے نا، اس جنت نہ لڑنا ہے جنوں ماں کہندے نے، اس جنت دے بوئے نہ لڑنا ہے جنوں باپ کے آ جاندا ہے۔ یاد رکھے
دے لئیے والے ہو اور جوانوں سجنوں بزرگوں دوستوں بھائیوں زندگی دے اندر ہر شے لب جاندی ہے اور مکان بڑے لب جاندے نے دکاناں بڑیاں لب جاندیاں نے پلاٹ بڑے لب جاندے نے گڈیاں تے کاراں بڑیاں لب جاندیاں نے سجن لب جاندے نے دوست لب جاندے نے ویر لب جاندے نے ہر رشتہ مل جاندا ہے ہر دولت مل جاندی ہے پر یاد رکھی ماں ٹر جائے تے ماں نہیں لبیا کر دی باپ چلا جائے تے باپ دیاں محبتاں نہیں لبیا کر دیاں ماں باپ سر تو چلے جائیں میں بڑے بڑے جوانوں جاننا اللہ اللہ جوانے مکان بنایا بڑی سونی کوٹھی بنا لئیے اپنے گھر دے اندر بیٹھائے تے رشتے دار آئے نے سجنہ نو بلایا ہے اے دیا جناب مامے تے چاچے سارے آ گئے نے بڑی پارٹی تے دعوت دائیں نے بندو بست کیتا ہویا ہے تے در نظرہ دوڑان دے کدی اپنے مکان تے کوٹھی نو ویندائے پیا کدی آن والے رشتے دارانو ویندائے پیا تے جان لے ہر چہرہ نظر آندائے پیا ہر چہرہ نظر آندائے پیا خالہ بھی نظر آندیاں نے پیا اینو بھوبیاں بھی نظر آندیاں نے پیا اینو سارے دس دینے پہ چاچیاں دے چہرے نظر آندے نے پہ نام ماں نظر آندیے تے نام باپ نظر آندائے سارے بلے ویندائے تے جان نے چیخا مار کے رون لگ پیندائے سارے تے دوالے ہو جاندے نے اور کی گل بڑیاں کیوں رون لگ پہ آئے اللہ نے تینوں نعمت دیتی ہے رحمان دا شکر ادا کر تے نالے روندائے پیا ہو کے لے لے کے سسکیاں لے لے کے چیخا مار مار کے روئی جاندائے پیا تے روندیاں کہن لگا آندے آج میں تا پیا رونا سارے آ گئے ہو پتہ کرو میری امی کیوں نہیں آئی پتہ کرو میرا باپ کیوں نہیں آیا میں سارے آنو چھڑ کے ماں نو لبنا پیا میں سارے آنو چھڑ کے باپ نو لبنا پیا میرے ماں باپ ہونا میں نو سینے نہ لا لین تے میری ماں میں نو سینے نہ لا کے کوے پتر اللہ تینو ہڈانا نصیب کر دے وے تے میرا سینہ ٹھار جائے گا آج میرا جی پیا کرتا کدی میرے تے غربتہ سن کدی اوکے دیاڑے کدی ککھان دی کلی تے ماں باپ دے تے گزارا کر گئے آج میں نو اللہ نے کوٹھیاں دا مالک بنایا آج میں نو اللہ نے نہ دے دیتا ہے میرا جی کر دے میں ماں دیاں خدمتاں کراں پر میری ماں قبروں سے جا پئی ہے میرا باپ قبروں دے اندر چلا گیا ہے میں کتوں لبا مانوں میں کتوں اور جاننے اور جوانا تینو آج ماں دیاں چڑکاں چنگیاں نہیں لگ دیاں تینو موبائل تے ٹک ٹاک تے سجن تے بیلی تے ڈالر تے پاؤنڈ تے دولتاں انہاں نال بڑا پیار ہے اور بڑیاں چنگیاں لگ دیاں نے جاننے ماں کوے نہ پتر چھڑ دے موبائل اپنی ماں والے بھی ویکھ لیا کر اپنی ماں نال بھی گل کر لیا کر 24 گھنٹے پب جی 24 گھنٹے موبائل اور موبائل تے بن کے رہ گیا ہے پتر ماں وال بھی ویکھ لینا اور تینوں ماں بڑی بری لگ دیئے اماں کی ہر ویلے میرے پچھے پئی رہنی ہے اماں میں نو ایویں سمجھان دی نہ رہا کر اور تو رات نو لیٹ ہو جائے ماں ٹھنڈیاں جامایا کر دیا نے ماں فون کر دیے پترا کتے رہ گئے اجے تک آیا کیوں نہیں راواں تک دی رہی ہے
یہ آدھا اما آ جاواں گا میری فکر نہ کریا کر میں کو بچہ تے نہیں نا میں کو معصوم تے نہیں نا مینوں سارا ہی پتہ ہے تے آندی ہے پترا ماواں فکراں تے ہوندیاں ہی نے نا اچھا میں آ جانا زندگی چ اینو قدر